پتہ کی گل اے؟ ہاں جی۔ انسان دی جیہڑی ہوندی اے نا زندگی، ایہدے وچ بڑے موڑ ہوندے نیں، بندہ سدھوں ہوندا، سدھا ہی ودھ جاندا اے۔ آ چھوہر تمدی تاں پئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میری بہن، اتھوں ہوندی ایں؟ ہاں جی، میرا بھرا۔ اسی تاں ٹر ٹر تے وی تھتے تھلے آئے، ہن اے تریہہ وی لدی ہوئی۔ آ ویہدی پئی ایں، سارے ڈھٹے دے وچ پیر ای اس ہتھ انج ہو دے۔ اچھا، ایہہ دسو میری بہن، او انجان جیہا ہا یا ٹاندے والا، او سانوں تنجر اتھے لاہ چھڈے۔ اسی آئے آں اپنا بھوانیاں دے وچوں۔ بھوانے چوں آئے؟ ہاں، ڈھیر سارا پات۔ تے دسو بھئی اتھے زمیندار واجد ہے، اونوں ٹٹرنا اے۔ واجد، اون نال کی کم ہی نے؟ کوئی کم ہے، توں میری بہن ہی پتہ تاں دس چا۔ دوپہراں the time ہے تے ہن اسی بس توں ساڈے سر وچ چتراندے پئے۔ ٹینشن نہ لوو، نال موٹر لگی ہوئی، اتھوں پیو ٹھنڈا پانی آ، سدھی تسیں جاسو نا۔ ہاں۔ او جیہڑی سامنے کچی ڈھاری نظر آندی پئی، ہاں۔ اوتھے واجد بیٹھا ہونا نے اس ٹائم۔ چلو اللہ پاک تیرا وی بھلا کرے۔ آ وے سوہنی۔ ٹھیک ہو۔ نون واجد نال کی کم ہووے؟ چلو، پتہ لگ ہی جا۔ تے مجبوریاں ہوندیاں نی کدی آساں پوریاں، سکھ درباروں نہیں لبھدے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اپنا زمیندار واجد نوں جی ملنا اے اساں۔ بھوانیوں آئے آں۔ کاں گھلے؟ او جی، گھلیا مینوں امیر ہے سوہنے دا۔ ہاں۔ اس آکھیا کوئی کم دھندا اتھے آئے۔ ہاں، یاد آ گیا۔ اور آئی دے آ جا۔ جی، پہلے واجد نوں سدو نا۔ میرا ناں ہی واجد ہے۔ نہیں جی، مذاق نہ کرو۔ مذاق میں تیرے نال کیوں کراں؟ او تے میرا بھرا زمیندار ہے۔ او تاں چنگا بھلا پیا نے، درشن والا بندہ، منہ توں لگدا زمیندار ہے جیویں۔ اور آویں نا، میں تینوں گل تے سمجھاواں اتھے۔ ایہدی تے شکل توں دھوڑ اڈی ہوئی ہے۔ اللہ چپ تاں کر۔ انج ہوندا ہے، کم دھندے دے وچ نا سری ہے کوئی نہ، مہینے ڈیڑھ مہینے دا کوئی نہیں۔ او میں پٹھا باڑا آپ مڑ دھپ تے بھج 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 کے۔ اچھا، غلطی ہو گئی ہے جی، معافی دیوے۔ کوئی گل نہیں۔ ایہہ بہن ہی؟ جی؟ ایہہ بہن ہی؟ تہاڈی تے بہن ہی ہے، میرے گھر دی ہے جی۔ اچھا۔ کتے نوں کھیر پائی ہوئی ہے؟ بس جی، کتا ہی اس آکھیا اتھے ہی ہے، تھیر نوں اس آکھیا نیڑے ہی نہیں آون دیندا، جیہڑا مالک ہے تھیر دا۔ اگے کدے سیر کیتے ہی کہ پہلی ویری کروں؟ او جی، اس آکھیا جمیا بال تے ایہو حال۔ ہور ساڈیاں تیڑیاں نوکریاں ہونیاں جی، او پٹھا باڑا ہی کرینے آں۔ اچھا، مذاق کیتا ہے۔ تے انج ہی بھئی، آہ لین کماد دی۔ ہاں جی۔ اے 6 کلے۔ 2 کلیاں دی آ اے متھا۔ ہاں۔ تے 1.5 کلے اے۔ ٹوٹل رقبہ کتنا؟ اے ہی 8.5 کلے، 9.5 کلے ہی کماد۔ اچھا۔ باقی کوئی دواڑی اک پٹھیاں دی۔ اے میرے کول رقبہ ہی 10 کلے۔ ٹھیک ہے، موٹر لگی ہوئی ہے۔ ونّے پانی والا بندہ ہور ہے کوئی؟ نہیں۔ ہور؟ اے توں ہی کرنا۔ راتی جیہڑا پانی ہے نا، نہیں جی، اے کم نہیں ہوندا۔ لاونا۔ اے پانی مڑ کم ساتھوں نہیں ہوندا۔ کیوں؟ میں تاں ڈھوراں ڈھنڈاں دا کریساں، پانی شانی والا کم، اتنا کم نہیں ہوندا۔ چلو پانی میں لائی رکھساں، کوئی نہ، پانی the tension نہ لو، پانی میں لائی رکھساں۔ توں انج کریں بھئی، ڈھور آئے سامنے ڈھور کھلوتے نیں، چار تروکڑاں ہی نیں، چار پنج کٹیاں ہی نیں تے دو گائیاں ہی نیں، انہاں دا تے کر لیسیں۔ ہاں، انہاں دا میں ساتھ تون تے کریساں۔ پانی تے لین دین دی تھی اسی۔ ہیں؟ لین دین دی دل۔ جیویں توں راضی ہو جاسیں۔ انج ہے جی، 1.5 لکھ روپیہ دیونا ہے پچھلیاں دا۔ ویکھو، ہن بھاویں جیویں وی آیا، کل نوں اتھے آ جاویں تاں بزتی دا باعث ہے۔ ضامن کوئی بندہ میں دیونا ہی۔ ضامن کوئی بندہ دیونا ہی۔ سوہنے رب توں سوا نہ، سچے دل نال پیا نہ، ہور کوئی ضامن نوں۔ ضامن وی بڈ جاندے نیں لے تے پیسے۔ تے توں اس گل نوں بھرجائی میں چت دی زبان نال آکھے نا، تے میں کر لیساں۔ سچا نہ جان نہ پہچان تے زندگی دا مہمان۔ بھرجائی دے ادھے ہتھے تے توں منی تھلا ہے تے میریاں مچھاں نوں موڑو ساتھیا پر ربڑ پھیر چھڈ۔ اک بندہ جیہڑا ہے نا، او مطلب کسے کول لوے نا، تے کوئی بندہ تاں آکھے ہی سہی نا بھئی اے چنگا بندہ ہے تے میں کر لیساں، ٹینشن نہ لو۔ جی۔ تے کینوں 1.5 لکھ دیونا؟ جے نہ تو لدے ہاسے جی۔ آ جیہڑا اتوار آمدا پیا۔ ہاں جی۔ اس توں اگوں سوموار ہے۔ سوموار نوں شامی توں پیسے لے لے۔ اچھا، 1.5 لکھ جی اوہدے دیونا ہے۔ ہاں۔ تے باقی 30 ہزار دی ہور سانوں لوڑ، گھر دے وچ کوئی بانڈا شانڈا یا تاشا، او تاں مڑ اساں جی کرنا۔ بانڈے مکدے ہی نہیں۔ بانڈے اتھے مکدے وی نہیں۔ اتھے جیہڑے اگے آن نا، او کھوتی ویچ گئے آن میری۔ میں انہاں دے بانڈے ڈک لئے آ، بسترے وی نے، تے کولی شولی وی لبھ جاسی۔ ابا دسیندا بھئی زمیندار دی پہچان جیہڑی ہے نا، اس دا پتہ لگدا اگر تمی تسے نال او تعاون کرے تاں۔ نہیں، اگلی گل چھڈ دے۔ تے تعاون انج کریساں توں ویہندا رہسیں۔ باقی جیہڑی گل تسی کریندے پئے ہو بھئی ڈبیاں دے وچ تساں انہاں دا سامان رکھ لیا، اے تاں کل نوں مڑ تسی ساڈے کول وی ہر شے رکھ لیسو۔ مینوں پہلے اے دس، میں کیوں ہر شے رکھنی تیری؟ پہلے مینوں اے دس بھئی توں جو رہویں میرے کول سیری، ہٹ کے میرا ذہن کر جاویں، ایمان دی گل کریں، کی مڑ میں تینوں کی نہیں، او تاں بھیڑی گل۔ سلامیاں نال گھلاں؟ نہیں، او تاں بھیڑی گل۔ اونوں آکھیا۔ کر نہیں، اودے جا کوٹھے دے وچ سامان رکھ۔ اے لے چا۔ ایہو کوٹھا ہے؟ ہاں، ایہو ہے، کوٹھا ہی نہیں۔ اچھا۔ آ ہی نہیں، باغ پہلا اک ہور کوٹھا ہی نہیں۔ تھانوں ہلدا ہی نہیں، پانی، موٹر 24 گھنٹے پئی چلدی۔ میں ہک گل تہاڈے نال کروں۔ ہاں۔ سیانے آہندے ہوندے نو بھائی، اگر واڑ واہی نوں تھاون شروع ہو جاوے نا، تے واہی مک جاندی ہے۔ سیانے بندے ہو، میری گل تاں سمجھدے ہوسو۔ میں تہاڈے نال ہاں، تہاڈے کول ہاں، ساری عمر رہساں۔ بس اس گل دا دھیان رکھیا ہے۔ نہیں تے توں واہی وی ایسی گاڑ لویں جس تے واڑ دیوݨ دی لوڑ ہی کوئی نہ پوے۔ اپنے حساب کتاب نال بندہ ٹردا ہے نا۔ جی، او تو ہی نا مڑ ساتھیا۔ ایتھے کسے دی جرأت نوں میتھوں سوا تیرے نال کوئی گل کرے۔ ہاں، بس اے گل وچ۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ہاں، میں گل سنو، میرا نکا بھرا دتا۔ ہاں جی۔ اوہدے ہتھ میں آٹا وی دے گھلدا، کوئی لون پانی وی دے گھلدا، تے روپیہ وی 5000 لے لا، تے پٹھے جیہڑے نیں، آہ سامنا ٹک ویندا پیا۔ جی، ویہندا پیا۔ اوتھوں وڈھ کے گھتنے نیں۔ کترے والی مشین ہے پہلی نکر تے۔ تینوں ایتھے جو کسے شے دی آہر ہی کوئی نہیں۔ آ نورو! تے اج بہہ گیا نال، اج توں بعد نال نہیں بہنا۔ مڑ توں پرانے آمدن، یار بیلی آمدن، مڑ او آہندے۔ کیوں، تہانوں تاں بیماری شماری ہے، تہاڈے کول بو آمدی؟ نہیں، نہیں، نہیں۔ کیڑے شیڑے تاں نہیں پئے؟ جیہڑی سند ہووے نا، او سکھاونی چاہیدی ہے کمی نوں۔ اچھا، اچھا، ٹھیک ہے جی، جا۔ ایدوں آویں۔ اے ادھے بندہ توں اتھے دی نہ ڈٹھا؟ کی ہویا؟ او دل نوں پھٹ پھٹ تے ویہدی پئی آں۔ ہیں؟ تینوں شرم تے حیا تو، میں چونیاں توں لینا تینوں لپ تے دو ڈینہہ دے تے میں تیرا منتا بھن چھڈنا۔ او میں تے کوئی نہیں ویکھیا، اس ویکھیا۔ اوئے او کنجر ویہدا پیا، توں تاں منہ ہیٹھاں تار جاویں آ۔ تے میں منہ تھلے کیتا ہویا آئی۔ او نویں ڈھاری تے آیا، موت پوی، ہن اتھے وی شکار گھت دیسیں۔ نویں ڈھاری تے آیا، نویاں بندیاں نوں ویکھ جیویں بھتھی دانت اترے لو ویندی۔ ہیں؟ میری عزت دا جنازہ نہ کڈھو۔ میں تتن تائیں اس تے جداں بدلدا رہساں۔ ہیں؟ 50,000 پہلے بندے تولوں لیا تے ہن 1,80,000 تے اپنے ہتھ لا۔ ہیں؟ تیرے پچھے۔ اچھا، ہن بس چا کر، ہن اتھے ڈرامے نہ کر۔ چپ ہو جا۔ ڈرامے نہ تارو۔ میں پیا جانا ہن پٹھیاں نوں۔ ہاں۔ تے جناب ہن اتھے دھر دھیان نال رہیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے؟ جاؤ۔ آ، تے جے اے ہٹ تے آوے نا واپس، تینوں آکھیں پئی میرے سائیں نوں اے دال چندی نہیں لددی۔ اچھا، میں اونوں آکھ چھوڑے۔ ہیں؟ آکھ چھوڑے۔ ہاں، مڑ آواں تاں ہتھ اچ ہتھ ہوویں تے آکھیں پئی میں تیرے بغیر نہیں پئی رہندی۔ اے پینڈو میرے مدروں لاہندا، میں تیرے نال نکاح تے نہیں آں۔ میں تلوتری نال تیرا دال وڈھیساں۔ جاؤ۔ موت پیا ترٹ مویا، جیڑی جگہ تے جاندا جا، ایہو ہی شکار ہوندا، کالے منہ والیا۔ کی ویہدا پیا ایں؟ تاڑ تے اگے اوہدے لائی ہوئی آ ڈھاری ال، تے ہن میں جیویں ٹری آں تے توں ہن کھڈا ویکھن لگ پیا۔ کھڈا نہیں ویندا پیا، سکا کھلوتا ہے۔ زراعت والے آئے ہن، او پئے آہندن چون بانس ہئی۔ ہاں۔ اینوں دوائی دانے دار جیڑی ہے نا، او کھٹ کے دے۔ او پتہ نہیں ہن تلوں کدے نکلیا ہویا۔ میرا دل ہے سارا کھٹا کے نا دوائی سٹ کے اونوں پانی لوینا ترے چار دن۔ او پئے آہندن جتنا تک تھلے تک نہ گیا نا، آ سک دی کوئی نہیں جان۔ چون چھاں ڈھور بچ جاندے۔ جیڑا توں اے رکھیا ہویا نا راکھ، انہاں نوں کڈھ چھڈ، میں نہیں اے بھمدے ایتھے۔ کیوں؟ میں آپے سارا کم کر لیساں، کردی نہ پئی، دتا وی کردا۔ اس ویلے تاں تیرے سر اچ پئی ہوئی آ، تیرے دتے دے سر اچ پئی ہوئی آ۔ سیری لے آؤ، سیری لے آؤ، سیری۔ ہن سیریاں تے ہن کڈھ سٹاں۔ انج نہ آکھیا بھئی سیری دے نال اوہدی گھر دی وی ہووے۔ اچھا، او گھر دی کدی ہور دے دے کے آ جاوے۔ ہور دے دے کے آ جاوے، او پچھے چھڈ کے آ جاوے۔ تیری اکھ اس تے بڑی رہندی ہے، میں تینوں کتنی واری نوٹ کیتا ہے۔ یا اللہ۔ اوہدی تے منڈھوں ہٹدی نہیں، تیری اس تے ٹکی رہندی ہے۔ اللہ سائیاں، شک والا کیڑا انہاں دے وچ نہ گھتیا نا، اونجے بڑی سوادیاں۔ میں شک نہیں منہ کریندی پئی، میں جیڑی گل ہے حقیقت ہے، میں حقیقت کریندی پئی۔ میں آپے ڈھوراں دا کر لیساں، پٹھے وڈھ لیساں، مینوں توں چاہیدا۔ سارے تھیں مینوں روکیا۔ ہاں۔ پیار تینوں ہو گیا کالی اکھیاں والی نال۔ لیکن اے دے جیڑا ہے نا، ایہدے نال شادی نہ کر، چار دن اونج رکھ۔ میں مخلص ہاں تیرے نال۔ نہ کریا مخلص پن، میں تیرا ویہندی پئی ہاں۔ بھئی ہن توں میرے نال مخلص کون، ہن کیوں کھڈی چھری نال مینوں مریندا پیا؟ کیڑا کوس گئی ہے توں؟ کوس گئی، کوندا تے پیا ہے ہولی ہولی اندروں مینوں، توں بہوں مینوں کوہ چھڈیا۔ جگرے ہوندے نیں زمینداراں دے۔ تسی کمے نیانیاں نوں 10 مربیاں دا مالک وی شادی کر لے۔ تہاڈی سوچ اوہ گھٹی اے۔ کمے نیانی کیں سدی آئی؟ نہیں، زمینداراں نوں جنڈیا۔ توں زمیندار ایں، تیری زمینداراں والی شکل وی کوئی نہیں، تیرا کم وی زمینداراں والے کوئی نہیں، بس ناں ای زمیندار۔ کڈھ سٹساں اونوں۔ کم کون کریسی؟ میں کر لیساں، پر اوہنے اتھوں کڈھ، میں نہیں ایتھے او رن بھمدی۔ اس تینوں کی آکھیا اے؟ جس ٹائم میں ہلا اس اچھا، کپڑے دھواونے اونوں سدیا ای۔ جماونی رڑکنی او جاندی اے، تے ایتھے اونج وارے چ نہیں تینوں۔ نہیں۔ اس تینوں کی آکھیا؟ او میں اسی توں سددی آں کہ میں جس ٹائم او گھر آ جاندی۔ کیڈی سوہنی اللہ بت بنایا۔ ہاں، بڑا سوہنا۔ منہ چوں نکل آندا نا، کیڈا سوہنا اللہ بت بنایا۔ تے توں دتی کس نوں؟ اے وی تاں ذہن اچ سوچ نا۔ تینوں کوئی ٹینشن نہیں، بھاویں کسے کم پنن والے نال پرنی پوے، تینوں کوئی کیہڑی گل دی پرواہ اے؟ اوئے ہوندی اے بے جوڑ۔ پر میں نے گل نہیں وارے۔ کی تینوں نہیں وارے؟ تے کیہڑی گل؟ توں کڈھ، میں نہیں ایتھے بھمدی۔ ایتھوں ہی کوئی نہ ہوندا تے نہ دتے توں۔ ہور تے ایتھوں نہیں ہوندا۔ میں اے جلے اپنے منہ آہدی پئی آں کہ نہ میں تینوں کم آکھساں، نہ دتے نوں آکھساں۔ توں پہلے مینوں اے دس، اگے کڑکار گھتے ہوئے، سیری رکھ، سیری رکھ، میں کوئی نوں کڈھنا۔ ایں جاویں نا، کدے جاؤں، کیہڑی وجہ توں توں نہیں کڈھنا؟ نہیں تے میں آپ انہاں دھکے دے کے کڈھ چھڈنا۔ تیری 24 گھنٹے اکھ اس تے رہندی، اس رن نال۔ تے 24 گھنٹے توں ڈھاری تے بیٹھا رہنا۔ گھر توں آون لگا تیرے نال بندہ گلاں واہی دے اُتے ہووی وے تے تاں واہی ہوندی۔ اگے واہی کدے آ، اگے توں اُتے کوئی نہ کھلوندا، ہن تے مڑو سر دے اُتے کھلا ہویا ہونا اے۔ ہن دوائی دے لین گھلنا میں۔ منجی، دوائی لین؟ کان دوائی، چھیبا لو کان دوائی لینی اے۔ ہن چھیبل کان دوائی لینی، ٹور میں تیرے نال جانی، اس رن نوں میں گھر لے کے جانا، گھر دے کم اے، توں ہن گھر چھڈی پراں۔ ٹور۔ چلو، میں وی گھر جانا۔ کیہڑے گھر؟ اپنے۔ تے مڑ توں تے میں رل کے گھر آ وی سانگے۔ ایتھوں دتے نوں آنے ہن آکھ چھوڑسی۔ ضروری توں آکھنا اے۔ ہن کیوں توں ایڈا غصیلا کیہڑی وجہ توں پیا ایں؟ چکا چھڈ۔ نکلن، میں تیرا چکا قبر دی کندھ تائیں وی نوں چھڈنا، ٹور میرے نال۔ او کیا حال اے چاچا ملنگی؟ ٹھیک ہاں، توں سنا پتر، ٹھیک اے؟ شکر اے مالک دا، تے کدے چرنا چا کے کدے ونجوں اے دوپہری؟ او پتر، بڑا ذلیل ہاں تے بہوں تنگ ہاں۔ سیری مل گیا آئی، نس گیا آئی۔ تے ہن بنا ہن آپ پٹھے کرینا، آپ ڈھوراں نوں پانی پیوینا، بنھینا، چھڑینا، سارا کجھ آپ کرینا۔ تے چھوہر کوئی نوں کریندے؟ او کوئی نہیں میرا پتر، چھوہر پڑھدے پئے تے ہک کم کر۔ نکے نکے ہوئے نے مانے، حالے انہاں کول کے کم ہوندا؟ ہک کم کر میرا۔ حکم کر چاچا۔ منت من۔ نہیں چاچا، منت کیوں، پیو ایں توں ساڈا۔ کوئی سیری مینوں گول دے۔ لازمی۔ چاچا، واجد بھرا میرا نہیں؟ ہاں۔ اس ہن ڈھونڈ کے آندا اے، دو دن ہو گئے۔ اچھا۔ تے کم چھوہر بڑا دل نال کریندے۔ اچھا۔ جیہڑی اوہدی زنانی اے، ہاں۔ او ساڈے گھر دا سارا کم کریندی اے۔ واہ، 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 واہ۔ دودھ رڑکنا، ساڈیاں تاں خدا بڑیاں کٹیاں نیں تے کٹی گئیاں نیں۔ ہن میری سن، مینوں کوئی ایہو جیہا گول دے۔ چاچا، میں اگے وی اسے ڈھونڈیا۔ ہاں۔ تے میں اونوں آکھساں، وڈا بھرا اے میرا، وئی چاچا ملنگی بہوں اوکھا۔ بہوں۔ تتے تیر دوپہر ہن۔ بہوں اوکھا، بہوں۔ تیرا ہن سکھ لین the time آ۔ ہاں، تے دکھ اچ آ۔ تے سیری وی ہن کم دا کوئی کوئی لبھدا ای۔ کوئی کوئی چنگا بندہ کوئی نہیں لبھدا۔ تے ڈھیر ای نہیں جیہڑے لکھاں روپے کھا کے نا زمینداراں دے۔ کمال گئے۔ او ساڈا نہیں 2 لکھ روپے کھا کے لگ گیا۔ اوئے بڑے انہاں دے کم ہوندے۔ تے تینوں ہور ای دساں۔ ہاں۔ سیری نہ ہووے تے زمیندار کسے کم دا نہیں۔ کسے کھاتے دے نہیں۔ تے زمیندار نوں وی سیریاں نال چنگا رہنا چاہیدا۔ چنگا رہنا۔ اوہدی عزت دے بارے مندا نہیں سوچنا چاہیدا۔ اے ہن میری منت منی۔ ہو گیا۔ ہاں، لازمی۔ ہو گیا، میں اج واجد نال گل کرینا۔ ٹھیک۔ اوئے ہوئے، ایتھے تاں چون ہوا لگدی پئی، اندر کمرے چ تاں لگدی کوئی نہ پئی۔ پتہ نہیں تلو کیہڑے پاسے گیا، آ جاندا تے چلو دوپہر دی روٹی کھا لے۔ ہاں، ہوا تے تینوں ایتھے بہوں لگدی پئی، کیونکہ تینوں گرمی وی بہوں لگدی اے۔ توں کون اے؟ توں کون اے؟ ہلا جیہدی راہندی پئی اے بھینی تے اوہدے کول پچھدی پئی اے، توں کون اے؟ راہندی پئی اے بھینی؟ اوئے، تاں واجد دی اے۔ تے واجد میرے گھر والا اے۔ سمجھ آئی اس گل دی؟ توبہ استغفار، توبہ، توبہ، توبہ۔ توں اوہدی سوانی اے؟ نی کھلو، نی کھلو۔ مینوں اے دے توں اوہدی سوانی اے۔ توں اوہدے پاسے جیہڑا مٹکدی ودی ہونی اے نا، میں سارا کجھ ویہدی ودی ہاں۔ میں صرف اس دے، مینوں پتہ ہوندا نا کہ تسی ایتھے رہن آندے پئے ہو تے اے تھانوں کم اے، میں کدی وی تھانوں ایتھے نہ راہ ہی نہ دسدی میں تھانوں وی کیہڑی جگہ تے۔ کی چاہنی اے؟ کی چاہنی اے؟ تیرے ذہن وچ اے ہوسی کہ واجد کول اتنا رقبہ اے، میں اوہنوں ہتھ وچ کرساں تے میں اوہدے کول ہر شے کھوہ لیساں۔ اے تیری بھل اے، اے ذہن وچ رکھو۔ الحمدللہ، اللہ دا شکر اے، ساڈے چ ایہو جی عادت کوئی نہیں۔ تے اوہدے چفیروں پھردی ودی ہونی اے تے کی اے، میرا گھر والا اوہدی نوکری کریندا پیا اے۔ بالکل۔ او ساڈا مالک اے۔ او نوکری کریندا پیا، توں نوکری پکی کریندی پئی ایں۔ تے سارا مربع اسے دا نہیں ہے؟ نہ جی نہ۔ مالک او نہیں، او میرے کول ودا ہے تے میں ہن رکھیا ہویا، سارے ہر شے دی مالک میں ہاں۔ اے ہر شے میرے ناویں ای۔ جے نہ یقین تے میرے کول ایڈا کاغذ پیا ہویا جس تے میں لکھا کے رکھیا ہویا، جتنی بھوئیں ہے ساری میری ہے۔ اے مال ڈنگر جو وی ہے سارا میرے ناویں ہے۔ اے تیری بھل اے کہ توں انگلیاں تے نچا کے اوہدے کول ہر شے کھوہ لئی سے۔ تیرے پلے کائی شے کونوں آونی۔ ہن تیرا سچ نکل ویسی۔ اے انہاں گلاں توں کی ثابت کرنا چاہنی؟ جیہڑا توں ایتھے ثابت کرن آئی ہے نا، عزت تیری ایس اچ ہے کہ توں چپ کر کے نکل جا ایتھوں۔ اچھا ٹھیک ہے، جا سر نہ کھا، جا۔ میں تیرا سر کھاندی پئی آں، میں نہ انج آکھ بھئی توں جا میرا سر نہ کھا، اس ٹائم توں میری زمین تے بیٹھی ہوئی۔ میں تیرے گھر نہیں بیٹھی ہوئی جیہڑا توں میرے تے حکم چلیندی پئی۔ ایتھوں تینوں دھکا میں دے سکدی ہاں، توں مینوں ہتھ وی نوں لا سکدی۔ اچھا ٹھیک ہے، جا۔ مڑ اوہا گل، انج اٹھی اتھوں۔ توں ایتھوں اٹھی۔ میں ایتھوں اٹھی نا، توں ایتھوں انج اٹھی، توں میرے تے کیہڑی گل دا حکم کریندی پئی، نکل ایتھوں اٹھی۔ نہ اٹھی نا تے میں تینوں دھکے دے کے اتھے بس۔ تینوں میں آہنی آں، ہتھ نہ لایا کر۔ توں اٹھی، توں مردی ہے۔ توں میرے گھر والے دے مگر پئی ہوئی ہے، ہتھ دھو کے سب۔ میرا گھر والا تاں نوکری کریندا ہے۔ باندری، بلی دی اکھی والی، نکل باہر، نکل انج باہر، نکل۔ توں میرے، وینی ہے کہ نہیں؟ توں وینی ہے کہ نہ ویندی؟ توں میں دس، توں میں دس۔ آپ کریندی پئی ہے، میں نہیں۔ اج شام توں پہلے پہلے نا تیرے توں بھانڈے میں پجینی ہے۔ کالی ناگن آ کے بہہ گئی میرے گھر والے دے سر تے۔ واہ چٹی، واہ چواتی، چواتی دی تو تیری شکل ہے کالی، توں مینوں آہندی پئی ہے کہ کالی۔ توں میرے لے بیٹھی ہوویں تے معلوم ہوندا افیم پئی ہے، چرس نال پئی ہے، ترٹ موئی نہ ہووے تاں۔ سواݨی ویکھ وے واجد، خانہ خراب ہو جاوی، کی ایہدے چ ویکھیا آ۔ اگر رہ نا میرے ساہ تے اینوں تاں میں ہن واجد نال ہک منٹ ہی نہیں رہن دیونا، ہن میری ضد لگ گئی۔ جی آ ودوں آیا۔ اودوں ویکھے نا، مائی ساری ترقی کھلوتی۔ اونوں بندہ نوا ہی لیندا ہے۔ او میرا سردار، نوا تے انہاں نوں میں اندر جھتیا، ہن ڈھور ہن، انہاں نوں بہن وی نہ دیواں تھلے۔ پیوایا شوایا انہاں نوں۔ آ ہن توں ترا دھتوں آ۔ نالے بل آیا پیا نے جی بجلی دا۔ او تہاڈا 250 یونٹ سڑیا تھلا۔ او گھر the matter the 250 سڑے ہویا، موٹر دا تاں آ گیا ہویا۔ او انج جی میں ویکھیا اس 250 یونٹ ادلا موٹر دا وی پیا تھلا۔ آ یونٹ نہیں۔ ہاں۔ تے آ پروں دوائی ویندا پیا۔ ہاں جی۔ او دوائی لسی لے لینی، نال وی پروں کھلوتی ہے۔ دو ڈھکن دوائی دے، پوری نال لسی دی بھر کے۔ انہاں دوواں نوں، او دو جیہڑیاں کھلوتیاں نے کٹیاں۔ انہاں کیڑے شیڑے تے نہیں؟ کیڑے شیڑے نے۔ انہاں نے مڑ لون دے جیہڑے نا ایڈے ایڈے روڑے اتھوں مدھاں توں لیا تے نا، اتھرانیاں چ رکھدے آں۔ او وی رکھدے آں، نیل ورم دوائی او چنگی ہوندی۔ تے دوا توں ہن کدھر جاؤں؟ میں آ تترا تھتھوں آں۔ توں وگ جا بوٹے گجر کول۔ ہاں۔ اونوں سنا دیویں بھئی واجد تینوں آکھیا بھئی جس ویلے میرا بیلی آوی نا، سیری میرا تھتھ لئی۔ او دوائی، چھبا والی دوائی لیا کے تے او منجی تے تھتنی۔ او پہلے ٹھیکے تے 3 کلے جیہڑے نا، او منجی دے تڑاک نہ مار۔ اچھا، او تاں جانا نہیں۔ ایندے تے رہو۔ اے ڈبے سگریٹاں دی تاں لائے تے دیو چا۔ آ پروں کاں دا حقہ ویندا پیا، آ۔ او توں بکھا لینا، سوہنے اگ بال کے گڑ تماکو میں لئی آساں۔ گڑ گھر پیا۔ ہن میں جی ٹانڈے تے جاونا ہے، بوٹے دوجا راہ چ مڑ ٹانڈے چ اگ بالی جاواں حقہ بکھاون واسطے۔ نہیں، توں کوئی ایڈا ڈھندا پیا ہے وی نشئیاں بھی جیہڑا توں ہن سگریٹاں چھکنیاں۔ اے آ لورے لپورے ایتھے کوئی نوں آونے۔ گھر دی کدے؟ او دے موٹر تے کپڑے دھوون دے جی۔ اچھا، میں موٹر تے وی چکر مار لواں۔ وی ملوکھ آ کے تے بھئی ذلیل کیتی کھلوتا، اس ویلے اولوں وڈا بنیا، اولوں ہن ملوکھ ہی نہیں پیا ڈھان دیندا۔ دوائی لازمی لے آویں۔ اک موٹر آل جاندا پیا۔ مینوں تے شک تے اس آکھیا سیر پجیندی دے پنج پا نہ تھٹ جاون تلو۔ اس آکھیا اولو چوں نچلی تے تھو وچ پائے دئی۔ اے وی ہن سنزیر ادا موٹر آل دے توترا چھڈ تے آکھ مینوں وی تریہہ لدی ہوئی ہے، پانی پیوݨ آیا۔ کدے جاؤں میرا بھرا؟ ہیں؟ کدے جاؤں ہے؟ میں؟ ہاں۔ تیرا سائیں موٹر نال نہ جاندا پیا۔ ہاں۔ ہیں؟ تے میں وی پانی پیوݨ جاؤں۔ پانی پیوݨ جاؤں۔ میرا بھرا، تینوں میں گل دساں، توں ایتھے آیا تے ہیں، پر اپنی توں جاوݨا کلیا ہے۔ ہیں؟ توں جاوݨا کلیا ہے۔ او تھی مطلب ہے بھئی آیا سی دو سواݨی ورو دا تے جاوݨا میں کلیا۔ تیری سواݨی جو اتھے کھڑی جاݨا جس ٹائم اس تیری رہݨا ہی نہیں۔ تے مڑ تے کلیا ہی جاݨا رو پٹ کے کہ ہائے حال اوئے میرے نال کی ہو گیا ہے۔ میں تیرا مطلب نہیں سمجھیا میری بھین۔ تیں دیہاڑی 20 چکر بھوانے دے لویندا۔ ہاں؟ 20 چکر لویندا، کدی آ شے لے آیا، کدی آ شے لے آیا، کدی کھاد لے آیا، کدی خدا دیا ساتھیا، اٹھ نہ رنے تاں بورے رنے۔ اے تاں میں نہ آہندا پئی بھج تے فلانی دکان، شیٹھ ریاض کولوں کھاد چا لیا، بوٹے دوجا کولوں سپرے چا لیا۔ اس دا مطلب اے بھئی اے سپرے میرے گھر دے تے مجر سران نوں لدا کھلا۔ جی آ جی، دیہاڑی بوتل وی دو ترے واری منگیندا، او وی تینوں گھلیندا ہے۔ جے پانی وی پینا ہووے، او وی تینوں گھلیندا ہے۔ ہاں۔ ہاں، تینوں جو دیہاڑی دے وچ پچھے تیری رن نال بہہ کے گپاں بس ہن میری بھین توں چپ تاں۔ ہن ایہدے دل دی میں کدی وی نہیں پوری ہوون دیندا۔ او آوے نا، تے نہ تھیوں اپنی ہر شے توں دتے، تے ودھ آئے اسی نوکری چھڈوں۔ اے بہوں چنگی تے سوہنی گل کیتی، اپنا گھر بچا، اپنا گھر نہ اجاڑ۔ نہیں تے توں ایتھے ملک نوں آہدیاں وتنا کہ میں جدے گیا میری رن اودے کھڑی گئی۔ سمجھ آئی؟ اے زمین میرا تے ہے گھر والا، پر ہے بہوں بے چلو ٹھیک ہے، توں جا۔ ہلکا، ہر رن دے مگر ہوندا۔ بس توں جا میری بھین۔ توں میرا بھرا، اپنا گھر سانبھ، میرا تے فرض بندا میں نہیں بھرا دا گھر کیوں تباہ ہووے۔ توں جا ہن۔ اوئے حال اوئے، ہن سب لڈی سٹ دیا۔ او جے سوانی نوں اپنے سائیں تے اعتبار کوئی نہیں۔ او تلو آ، تینوں تیری لوڑ ہے اعتبار کرن دی اس تے۔ ایہدے توں سوانی بچا تے نکل ایتھوں۔ او چھورا کیوں بیٹھا ہے؟ ہیں؟ اپنا بلڈ گھٹیا بیٹھا ہے۔ پتر، کوئی لون شون کھا پی۔ ہیں؟ یا کوئی چاہ دا گھٹ پی۔ پتر، اک تے نال گل کرن آیا، اے واجد کول توں آیا؟ ہاں، ایتھے میں ہونا۔ پتر، چلو، او وی میرا بھتریا ہے۔ تے میں کوئی سیری لبھ دے میرا پتر۔ ہیں؟ سیری لبھ۔ سیری لبھ دیواں؟ ہاں، میں بزرگ بندہ تے کم میتھوں نہیں ہوندا، نکے نکے میرے بال ہن، پڑھدے پئے۔ کوئی سیری لبھ۔ چاچا، اوہدا میں دیونا 1,80,000 روپیہ۔ اچھا۔ اگر او توں بھریں تاں میں تیرے توں لا سکدا۔ اج؟ میں ہنے چھڈ تے آؤنا۔ میں اج بھرینا۔ ہیں؟ لیکن میرا ناں نہیں لے۔ میں تیرا ناں ہی نہیں لیندا۔ میں اج بھرینا۔ بس ٹھیک تے، ہور بھج۔ اور سامان چوائی۔ واہ میرے اللہ، چنگا سیری لبھ گئی اپنا۔ سوانی ہوندی ہے شہر، ایہدی سوانی تے بڑی تعریف سنی ہے۔ پئی آہندے نیں روٹی شوٹی چنگی پکا لے، اپنا اتھائیں کھادا پیتا تے اتھائیں رہیا۔ بھلا کے سوچیندا کھلا ایہدے کول کھلو کے؟ تینوں سدیا اس کانوں۔ ہاں۔ آ جیہڑا ہے نا، کتھے چ چھوہر ہور لوا لا۔ ہاں۔ روپیہ 200-300 دے سٹساں۔ ہاں۔ اے مانگا پٹ سٹو۔ پٹ چھڈاں؟ ہاں، اے ہن ایویں بیکار جو کھلوتے، سانوں ایہدا کیہڑا فائدہ؟ اے اٹاں آ جاسن کم، ہاں۔ ڈھوراں اگے دو، او جیہڑیاں نا کٹیاں، او ہن ڈردیاں۔ تیرا مطلب اے ہے کہ کھرلی بنوا چھڈاں؟ کھرلی بنوا سکدے۔ ٹھیک ہے، وی تیری صلاح ٹھیک، انج کھلوتی۔ اک تیرے کول میں گل پچھاں، مینوں صحیح صحیح دسیں۔ ہاں۔ توں آندا رہیا ہے باغ تے جس ویلے او سیری رہیا ہے؟ نہیں، میں تاں گھٹ ودھ۔ آیا ہے؟ آیا ہاں۔ کوئی اوہدی سوانی نال توں گپ شپ لاون دی کوشش کیتی ہووے، اوہنوں چھیڑیا ہووے؟ میں جیہڑے او دیا دن بھائی نال دا جمے ہوئے ہووے نا، اوہدے دند پٹ کے نہیں وکھیندے۔ تے تینوں شروع توں میرا پتہ بھئی میں ایہو جیہا بندہ ہاں ہی نہیں۔ لڑیا شڑیا ہے اوہدے نال، سیری نال؟ کوئی ککھ نہیں، میں گالم گلوچ۔ میں آنا، میں ککھ وی نہیں، او کم کریندا ودا ہووے آ نا۔ میں اونوں پچھیا ہی کوئی نہ، کدی نہ بھئی بھلا کے مینوں نہ او کیوں پیسے مینوں دے گیا ہے بھرجائی تیری نوں، تے میں کم کوئی نہیں کرنا، کی وٹ اونوں بنے؟ واجد، اک گل میں تیرے کول پچھاں؟ ہاں۔ توں تاں میں نے سوال کر لیا۔ ہاں۔ تے میں وی تاں سوال کر سکدا، وڈا ہے، اگر آکھے تاں پچھ سکدا۔ پچھ۔ میں نے اک گل دس، دو واری میرے اگے چکر لگا۔ تے توں اوہدی زنانی کول کھلوتا ہے۔ میں ویکھ کے پچھاں ہٹ گیا۔ میں کائی گل نہیں کیتی۔ جیہڑا زمیندار ہو، سیری دی، کمی دی دھی یا بھین تے اکھ رکھے، اس توں وڈا بے غیرت بندہ ہوندا ہی کوئی۔ ایہو گل میں تینوں آہدا۔ میں گل سنے نا، میرے ذہن وچ کوئی نہ آئی ایہو جئی گل ہو، تے میں پچھنی وی اس توں کوئی نہیں، بندہ شوہدا لگدا، کوئی اونوں وٹ لگا ہے صحیح۔ میں تاں بالکل صاف ہاں، میں تاں کدی ذہن وچ سوچی گل کدی نہ۔ واجد، توں نہیں اوہدے کول پچھنا۔ میں پچھساں۔ چلو توں پچھ لے۔ کیونکہ او آ ہن چھڈے نا، آ جیہڑیاں نا اٹاں، ہاں۔ اے کڈھا کے سم لا، میں ہک کال ونجے ہوویں تاں آ توں سیمنٹ جیہڑا کھروچ سٹی۔ ٹھیک کرا لینے۔ اے واجد جو کوئی کیتا، کیتا توں ہے۔ تے میرے کول پچھدا پیا، ایڈا سیاݨا۔ شاباش چھورا، شاباش۔ شاباش۔ آ ویکھ لو جی، ہن تاں ودھے ہوئے پٹھے رسیندیاں پئیاں ڈاڈا تہاڈیاں۔ او ایہا گل ہے نا، ایہا گل ہے نا۔ اچھا، اک پتر تیرے نال میں گل کرنی آ۔ حکم کر چاچا توں۔ او گل اے ہے میرا پتر، جو بال بچے میرے وگ گئے ہن شہر، ہاں۔ بچے میرے پڑھدے رہندے۔ ہاں، ہاں، دسیا۔ تے زنانی میری شہر ہوندی۔ ہاں جی، ہاں جی۔ اے میں ہٹ کے تے چک کے جاندا، کھوہ توں میں وگ جاندا۔ پتر گل اے۔ کوئی نہ، تسی پریشانی کرو، اے صحیح نہیں سمجھو بھئی، میں ہر شے دا دھیان رکھیساں۔ او میرا پتر، ہور گل اے، گل اے جے آکھیں تے میں منجی وی چائی آونا، تے جیڑھی روٹی تھپنی ہے نا، او وی میں سودا تہانوں چا لے کے دینا، میں نہیں اک پھلکا دتی رکھیا۔ بھئی توں اتھے ہی رہسیں؟ ہاں، میں تہاڈے کول آ جاں۔ چلو ٹھیک ہے، اسی صلاح کر لئیے آپس وچ۔ ہاں، میرا پتر، اے ہے نا، جو جیڑھی میں روٹی ہوٹل توں کھانا ہے نا، او پر سودا تہانوں لے کے دے چھوڑے نا، تے تائیں کھادی پیتی رکھساں۔ چلو ٹھیک ہے۔ سودا چنگا چوکھا لے دیساں۔ ہاں، ٹینشن نہ لئیں۔ گوشت موشت کھادی رکھدا ہے روز۔ واہ بھائی واہ، ہیں؟ او ساتھیا، سیانیاں دی گل بنی ہوئی ہے، بڈھی ہوئی کنجری تے تیل دا اجاڑا۔ بھئی تیری اپنے گھر دی اوتھے بیٹھی ہے، ہیں؟ او بڈھاڑا، توں وی میری گھر دی تے ہتھ رکھی کھلا۔ ادے تاں ہن تائیں مینوں کسے نہیں آکھیا تینوں دو شو کھوینے آں۔ او پچھلے تاں دال نال لے کے دیندے، او وی عادت تے لا دیا۔ اے بڈھڑ وی میری سوانی تے ہتھ رکھی کھلا۔ اس دا مطلب اے ہے بھئی تلو ایتھوں وی نکل۔ اے تاں منجی تھرا تے لایا ہوئے، مڑ آسی۔ نجاز نہ ہووے تے دال تار لواں۔ آکھیں تاں تیرے گھر دی دے نال بہہ رہواں۔ گپ شپ چلو لائی رکھساں۔ ہیں؟ میں تاں آونا پٹھے باڑے نوں۔ توں ایتھے دا مطلب ہے چولہے تے بیٹھا رہسیں۔ تدی نہ وساں۔ تلو جتنا جلدی ہو سکدا ہے نورو نوں ایتھوں لے تے نکل۔ نہیں تاں نورو توں پچھے ایاں ڈورو وجیندا وسیں بوہیاں تے۔ نورو نے اے ڈٹھی۔ کدے گئے؟ پتہ نہیں او کداں باہر نکلیا ہویا۔ اج توں ہار گیا تے میں جت گئی ہاں۔ او توں اگے جتدی رہنی ہے، گل تاں اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نورو، اپنے کپڑے شپڑے چا تے لایا۔ خیر ہے؟ کی ہویا ہے پت؟ کی؟ اٹھی وی بہوں تاں۔ کی ہویا کی؟ ساڈی جی او دئی ہے پھوت دی۔ پار دندا نہیں بھٹیاں دا۔ ہاں۔ اوتھے او ساتھیا میری ماں دی سس دی پتریر دی پھوپھی دی ادوں نونہہ آ۔ اس دی ماں مر گئی ہے، قریبی ساڈی پھوت دی ہے۔ تے سانوں جاونا پونا ہنے۔ پتر تے پچھلا مڑ ہک جنا جاؤ۔ ہیں؟ ہک جنا جاؤ۔ اے تاں جنا کیویں جاویے؟ پتر ہک جنا ہی تاں جا سکدا۔ ساڈے شروع توں دادے بدھے ہوئے نے ہک دوئے نال۔ اچھا۔ اسی ہتھلے نہیں ڈرا سکدے، جے اساں دکھ سکھ تے جانا، اکٹھیاں جانا۔ تے توں وگ جا تے اے تھائیں رہ جاندی۔ ہیں؟ توں وگ۔ انج مڑ او آکھسن انہاں نوں لے تے آیا۔ ہاں، اے تے مڑ توں رہ پا، او وگ جاندی۔ انج آکھسن بھئی، ہتھلی عزت دل چھڈی۔ نہیں، توں تاں کپڑے شپڑے چا۔ کپڑے آپاں اتھوں ہی چیندے باہر نکل ویساں۔ چلو، کرو تاں انتظام کرائے شرائے دا۔ کرایہ دا تاں کر لینے آں، تے اے کم بھیڑا، دوویں جاندے پئے ہو۔ مڑ مجبوری ہے جی، ہن کی کریے؟ ادا صفاں نوں چھاڑ دا وی کرنا، اٹاں شٹاں توار دیاں لینیاں۔ اچھا، اچھا، انج کر۔ ہاں جی۔ آ جالے دے وچ بٹوا پئی، اتھوں کڈھ لے 3000 روپے۔ 3000 دا صفوں نمدا جی؟ چلو۔ اپنی واری تاں دیو، 8-8 ہزار دے صفاں نمدے۔ 10,000 کڈھ لے، 10۔ چلو ٹھیک۔ پریشان نہ ہوویا۔ آ جاتے۔ اللہ نوں منظور ہوئی تاں آ جاساں، نہ منظور ہوئی تاں مڑ آ جاساں۔ اور آباد۔ اے کی پیا کریندا جاؤ؟ چلو آ جاسی، کوئی کم کار دسو۔ فوتگی دا مسئلہ جو ہے۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آفت نہیں۔ کی حال ہے؟ نہ توں پچھیا، نہ دسیا۔ او بندہ وی بڑا لگدا جس تینوں میرے ال گھلیا۔ اونوں ہی مولا اما دتا بھئی تیرے سیری تے مڈھوں 20 مکا سٹی، بھئی نہ پچھیا تے نہ دسیا۔ تہانوں یاد ہے او گل جدوں منجی تے بہہ تے میں آکھیا جے واڑ واہے نوں تھاوے نا، ہاں۔ تے او واہی کدی وی نہیں ہوئی۔ ہاں۔ تے اس واسطے مینوں اپنی عزت بڑی پیاری ہے۔ کیہدی جرأت، میری بھین کاں تیرے نال گل کیتی؟ بھائی۔ ہیں؟ میرے بھرا کوئی گل کیتی؟ نہیں بھائی جان۔ پہلے تھی گل چیر کے نہ وڑ جاواں۔ پہلے تھی گل کیتی نے۔ تے میری بھین ہی ہے کملیا۔ او جیڑھا زمیندار غریب دی عزت تے اکھ رکھے، او تاں کتے دا بچہ ہوندا ہویا۔ خیر تاں ہی، میرے بھرا کوئی گل کیتی؟ نہیں، نہیں۔ بھائی کوئی۔ توں میں دس، ہور کسے تھیں دے بندے گل کیتی؟ نہیں۔ سیانے آہندے ہوندے نو بھئی اگر گھر دے وچ ہی بندے او ساتھیا اپنی دواہی نہ دیون تے باہر والے دیندے؟ کی بنیا کی؟ مینوں گل کھول کے دس۔ جیہڑی تہاڈے گھر دی نہیں؟ ہاں۔ اس مینوں آکھیا بھئی میرا سائیں نوں ٹھیک ہو، تے او تیری سوانی دے مدے رہی، تے جس ویلے مینوں جھلینا ہے کھاد آل تے بی شی آل، اس ویلے او مینوں آہندی آ نہ دیا سارے۔ چپ کرے نا، میری بہن ہو۔ اچھا، میری بہن ایمان دی گل کرے۔ جس ویلے میں کھاد بی لین گھلدا، میں کدی باغ تے بیٹھا؟ میں کدی آیا ہواں اینوں گھل کے؟ میرا بھرا، سوانیاں جیہڑیاں وی ہوندیاں نا، انہاں اندر شک دا کیڑا ہوندا۔ تیری سوانی تے اتھے شک کوئی نہیں کریندی؟ کریندی ہوسی۔ میری سوانی جیہڑی ہے نا، ایہ آ میری گواڈن، کمیاں دی آ۔ آ گئی سمجھ؟ ایہدا منہ ہی کمیاں والا۔ تے میں نا، میرا جوڑ پیار بن گیا۔ او شری تے نہ تھاندے۔ گل تے سن، میں ایہدے نال شادی کر لئی۔ اینوں ایہو وہم گھلی ودا، ہو سکدا کسے ہور نال کر لوے۔ ہو سکدا، سوانیاں شک کریندیاں۔ آ گئی سمجھ؟ میرا بھرا، سانوں کوئی ٹینشن نہیں۔ میں آکھیا جے میرے بھرا توں میں پچھیا تے او منتاں کرن لگ گیا۔ بس میں ہتھ نوں پہنچ دیاں۔ نورو، جیہڑے انہاں پیسے بابے والے، ملندی والے، او اونوں دیویے۔ ہن اساں تیرے کول ہی رہنا۔ کتنے دیاں کاں؟ پتے پتے آں۔ وہم جیہڑا ہوندا نا، وہم، چھڈیا۔ گل سن۔ توں اس واسطے رکھسیں نا وہم، بھئی ایہ تاں واجد نال ہے، یا دتے نال ہے، یا ملنگی نال ہے۔ ساری زندگی ٹریا ای وتسیں جیویں فقیر تے پکھی واس ٹرے وتسیں۔ نہیں، ہن میں سیانا۔ اس تے یقین کرنا سکھ، تے وہم کڈھ۔ ٹھیک۔ تے جس ویلے گھر جاؤ، اس ویلے 5 کلو اوجھری اوہدے تان لے جاوے۔ کس کان؟ امرو کان؟ ہاں، آ۔ او تاں نیول وی کھا جاوے تے گوہ وی کھا جاوے۔